کسے نے مینوں پاتا گھمن گھیری۔ تڑکے تڑکے کسے نے مینوں پاتا گھمن گھیری، بوہے تے رکھ کے موٹر سائیکل تے سائیکل لے گیا میری۔ نال ہینڈل تے پرچی لکھی سی، اج توں واہ اے تیری۔ سوچے ساقی دل وچ بیٹھا، پٹرول نے ڈانگ وا پھیری۔ ایہہ نظم اوہناں خاص ویراں دے ناں اے جیہڑے اپنی اپنی بڑھی تے بڑے ہی راضی نیں۔ ایہدا سرنامہ اے ماتڑ بندے دیہاڑے۔ عرض اے کہ بندہ دا جے پتہ ہوندا کہ لڑاکی کول کلکھنی اے، ہٹا لیندے تاں چنگا سی۔ گوانڈھن گونگی بولی نال کروا لیندے تاں چنگا سی۔ پہلوں کندھاں کوٹھے ٹپدے ساں، ایہدا ویکھ ذرا پرچھاواں جی۔ اسیں گڈی وانگوں اڈدے ساں، ایہدی بانکیاں ویکھ اداواں جی۔ پا عینکاں نظر دیاں ویہندے ساں، اوہ وی شکر دپیہری راہواں جی۔ مینوں ددھ دے وانگوں لگدیاں سن ایہدی کالیاں کالیاں باہواں جی۔ حال دل دا جے ایہدے ابے نوں سنا لیندے تاں چنگا سی، گوانڈھن گونگی بولی نال کروا لیندے تاں چنگا سی۔ ہن وال لگدے ایہدے ایویں نیں جیویں ایل نے کھمب کھلارے نیں۔ جدوں ہس کے ذرا اوہ ویہندی اے، میرے دل تے چلدے آرے نیں۔ میں بڑے ہی رج رج چکھے نیں جو ایہدے سینڈل سارے نیں۔ لوکی رات نوں یارو ویہندے نیں، مینوں دن نوں دسدے تارے نیں۔ چڑھ ککر دی اتے کنڈیاں نوں جپھا پا لیندے تاں چنگا سی، گوانڈھن گونگی بولی نال کروا لیندے تاں چنگا سی۔ راتی ٹھنڈ وچ لیڑے دھوتے سی، اج اوہ سکانے پے گئے نیں۔ اب گئی بازارے شاپنگ نوں، پچھوں بال کھڈانے پے گئے نیں۔ ویہڑا رو رو بالاں چکیا اے تے فیڈر پیانے پے گئے نیں۔ میں تھک تھک کے واں چور ہویا، اوہ لے کے سرہانے پے گئے نیں۔ ہتھ ویاہ توں پہلاں نجومی نوں وکھا لیندے تاں چنگا سی، گوانڈھن گونگی بولی نال کروا لیندے تاں چنگا سی۔ ایہہ لیکھ کیہو جیہا لکھیا اے، ایہہ کی سیاپے پے گئے جی۔ اج ہانڈی روٹی کرنی اے، مینوں جاندے جاندے کہہ گئے جی۔ جیہڑے ابال پئے راتی اٹھدے سن، اوہ ویکھ کے چمٹا بہہ گئے جی۔ اوہ میرے وال وی جیہڑے سر دے سن، اوہ ٹاویں ٹاویں رہ گئے جی۔ اوہدے آؤن توں پہلاں ٹکر جے پکا لیندے تاں چنگا سی، گوانڈھن گونگی بولی نال کروا لیندے تاں چنگا سی۔ اوہ ویکھے صبح صبح اوہ کیبل پئی تے کھول کے بیٹھی جھاٹے جی۔ اوہنے گھوری پا کے ویکھیا تے اسیں گنھن لگ پئے آٹے جی۔ گئی ٹٹ کنالی میرے توں، اوہنے سیک تے میرے گاٹے جی۔ سس سوہرے چھڑایا اوس ویلے جدوں لیڑے سارے پاٹے جی۔ اوہ چپ کر کے پہلاں شاماں نوں جے کھا لیندے تاں چنگا سی، گوانڈھن گونگی بولی نال کروا لیندے تاں چنگا سی۔ میں ڈکرے کر کر مولی دے تے روٹی دے نال کھانا واں۔ شکریہ جناب۔ میں ڈکرے کر کر مولی دے تے روٹی دے نال کھانا واں، گھٹ بھر کے اتوں لسی دا تے برکی اگاں لگانا واں۔ اس لاکو خاں دی دھی دے لئی میں گوشت نوں تڑکا لانا واں۔ اوہ بوٹیاں چن چن کھاندی اے، میں جی نوں بڑا ترسانا واں۔ اج نیلا تھوتھا ہانڈی دے وچ پا لیندے تاں چنگا سی، گوانڈھن گونگی بولی نال کروا لیندے تاں چنگا سی۔ فرمائش سی سرخی پاؤڈر دی، کر چلا گیا میں سکا جی۔ فرمائش سی سرخی پاؤڈر دی، کر چلا گیا میں سکا جی۔ جدوں ویکھیا آیا خالی، میں اوہنے دھون چ سٹیا مکا جی۔ گئی بھج کے باہر برانڈے نوں تے پھڑ لیاندا حقہ جی۔ اوہ مار چلایا لک دے وچ تے میزائل دے وانگوں ٹھکا جی۔ ادھار پھڑ کے ایہدا سودا جے منگوا لیندے تاں چنگا سی، گوانڈھن گونگی بولی نال کروا لیندے تاں چنگا سی۔ اوہ ہن حال وا رہندا بھیڑا جی، بھاویں سونی ہووے یا ہاڑی جی۔ ہن حال وا رہندا بھیڑا جی، بھاویں سونی ہووے یا ہاڑی جی۔ اسیں دن راتی ایویں لگنے آں جیویں نویں کوئی فصل اجاڑی جی۔ سرگی ویلے وٹ اوہنوں چڑھیا تے میری قسمت ہو گئی ماڑی جی۔ میں بھجن لگا باہر بوہے نوں، پچھوں کھچ کے دھوتی پاڑی جی۔ راتی سون توں پہلاں کچھا جے تیری پا لیندے تاں چنگا سی، گوانڈھن گونگی بولی نال کروا لیندے تاں چنگا سی۔ باہر تھڑے تے بہہ کے دھپے تے میں چوپدا پیا ساں گنے جی، واج ماری کتے اوہنے اندروں تے اوہ پئی نہ میرے کنے جی۔ کلا پٹ لیاندا ڈھگے دا تے پاسے میرے بھنے جی۔ باہر گلی وچ واجاں جاون جی، جیویں پتل دے کھڑکن چھنے جی۔ لتاں جان کے اڑیل کھوتے توں جے کھا لیندے تاں چنگا سی، گوانڈھن گونگی۔